پجدیاں ای نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ آہندا مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ پنوار صاحب، سوداگر ثمر منافعیاں دا، ادوں گھاٹے وٹن نہ آویں۔ میرے ول توجہ رکھنی، آہندا اے، سوداگر ثمر منافعیاں دا، ادوں گھاٹے وٹن نہ آویں۔ اوئے میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ۔ میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ بہت شکریہ جی۔ جھٹ اجھیک لا دے جدا، جھٹ اجھیک اجھیک ٹکا کے ویکھن وے، تیرے مکھ اج دور ہو ونجنا اے۔ بہت شکریہ جی، مہربانی نوازش بھائی اسد للانا سیال صاحب۔ جھٹ اجھیک ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا اے۔ اوئے تیرے ٹر گیاں ثمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا اے۔ دوئی کائی نائی ڈھول پھٹایا پئے، ہک فرق ضرور ہو ونجنا اے۔ اوئے دل پتھر دا نہیں، اے جو کچ ہویا، ترٹ گیا تاں چور ہو ونجنا اے۔ بسم اللہ جی۔ دل پتھر دا نہیں، اے جو کچ ہویا، ترٹ گیا تاں چور ہو ونجنا اے۔ بخت شالا نصیب ہون نی، ہمیشہ تلیاں تے چیندا وتے۔ بخت شالا نصیب ہون نی، ہمیشہ تلیاں تے چیندا وتے۔ توں میری اکھیں دا ٹھار ہویوں، او شالا دنیا تے جیندا وتے۔ اے بخت شالا نصیب ہووی، ہمیشہ دنیا تے جیندا وتے۔ توں میری اکھیں دا ٹھار ہویوں، او شالا دنیا تے جیندا وتے۔ اور واری تیری اے ڈھول میری، تے ڈھیر نبھ گئی تے تھوڑی رہ گئی۔ کیا کہنے، کیا کہنے۔ بہت شکریہ۔ بخت شالا نصیب ہووی۔ اے بھائی رولا نہیں مکا ہن تائیں۔ بخت شالا، اے میں دے چا 500۔ بخت شالا نصیب ہووی، ہمیشہ تلیاں تے چیندا وتے۔ توں میری اکھیں دا ٹھار ہویوں، شالا دنیا تے جیندا وتے۔ اور واری تیری اے ڈھول میری، تے ڈھیر نبھ گئی تے تھوڑی رہ گئی۔ توں میری آساں دی سکدی راوی تے میرا وٹو سجیندا۔ واہ، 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 واہ۔ واری جی تابعدار، بخت شالا نصیب ہون نی، ہمیشہ تلیاں تے چیندا وتے۔ بخت شالا نصیب ہون نی، ہمیشہ تلیاں تے چیندا وتے۔ توں میری اکھیں دا ٹھار ہویوں، شالا دنیا تے جیندا وتے۔ اور واری تیری اے ڈھول میری، تے ڈھیر نبھ گئی تے تھوڑی رہ گئی۔ توں میری آساں دی سکدی راوی تے میرا وٹو سدیندا وتے۔ توں لوڑاں ساراں تے کیتیاں ہن پڑھائیاں رل کے تے بیلی ہاسے۔ توں نکا ساراں تے کیتیاں ہن پڑھائیاں رل کے تے بیلی ہاسے۔ میں سبولاں منہ تے کھیڈاں تینوں کھڈائیاں رل کے تے بیلی ہاسے۔ جاگی ذرا۔ آہندا میں سبولاں منہ تے کھیڈاں تینوں کھڈائیاں رل کے تے بیلی ہاسے۔ اور اسرار خان، گل تے اعتبار اجے تائیں نہ آیا۔ ثنا چا لینا میں لاہندی چنڈ چوں، جے اج وی ببری تے داند لبھدی۔ واہ بھروانا واہ، واہ بھروانا واہ۔ بہت شکریہ جی۔ واہ، واہ، واہ۔ توں نکا سارا ہوں، توں لوڑاں سارا ہوں تے کیتیاں ہن، پنوار صاحب میرے ول زندگی ہووی۔ توں نکا سارا ہوں تے کیتیاں ہن پڑھائیاں رل کے تے بیلی ہاسے۔ میں سبولاں منہ تے کھیڈاں تینوں کھڈائیاں رل کے تے بیلی ہاسے۔ اور ثنا چا لینا میں لاہندی چنڈ چوں، جے اج وی ببری دے داند لبھنی، تاں مڑ منیسیں جو نکیاں رتیں ہنڈائیاں رل کے تے بیلی۔ کیا کہنے، کیا۔ اے ہن جناب مہر ظفر عباس ثمر بھروانا۔ ہک واری زوردار تاڑی ہونی چاہیدی ہے یار۔ ہن ساڈی لسٹ دے آخری شاعر۔